الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد ملک اللہ عبادت قبول فرما مومنین نظدارہ ماتمیہ دا قدم بقدم تو رہا دور نزدیک تو چلا ہے میں حقیر دا پڑے ہیں جڑے پہلے پڑھ گئے جنہیں دادش پڑھنے ملک اللہ نوکری قبول فرما بے اولاد و اولاد بے روزگار و روزگار بے مارن و شفاء کلی عطا فرما مقروضان دے قرض ادا فرما مرحومین دے درجات بلند فرما بالخصوص ولی الاسر سردار دا ظہور دل وزل فرما مالک دا ظہور ہونے فرما بلکہ ایک صلوات و عمی قبولیت وسطی تلاوت فرما نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت دوے اچھاو قرآن پڑھو حیدری حیدری حسینیت یزیدیت قائم آل محمد دے ہر دشمن دلانت دو جہان دی اکھلا دی مرشدہ دی دہت کھان لے دلانت بی بی دے قتل دلانت صلوات کے مل کے باجمات جشن علی تلاوت فرما لاؤڈ سپیکر بھی چل رہے چلے تھوڑا سا میک کا آواز کھول دیں مالک آپ کو سلام اجازت دلی ذکر دار سب سے پہلے تمام مومنین عزادارہ ماتمیہ موالیہ نے حیدر اکرہ عزادارہ میں مظلوم کربلا تم سب نے میرے حقیر دی طرفوں دل دیا تھا کہنے ہیں اچھے باب الحوائد سزاد علی اسور دی آمد مبارک اور بسم اللہ خیر مبارک اور جناب امام محمد تقی علیہ السلام دی آمد مبارک واجزل فرال کرنے مبارک ہو بیت السلام اگر اجازت ہوئے تو ذکر دا آواز کریں کوشش کر رہے ہیں چہرے میں مسکراہٹ ہو گئی خوشیاں کا مہینے رجب المرجب ایک نہیں چار چار علی اس مہینے سے نازل ہوئے توجہ ہے جی پانچ قرآن نازل ہوئے امام زمان علیہ السلام تھا آباد شاد رکھی ایک محمد چار علی تو مہینے خوشیاں کوشش کرنی ہے کہ جشن سننا نہیں جشن منانا ہے چار لینا شہزادہ علی اصغر نشاندیاں چار لینا سورہ کی پنجابی زبان نہیں لینا تو میں آغاز کروں پھر جناب میں عربی دیں عجیب رنگ دا خیال بدھائے تھوڑا تھوڑا اگر بولی دے تو پھر لطف ہے بات دیگر سمجھ آ رہی تو پتر دا داخر دا ہاتھ نہیں رکھنا عجیب رنگ دا خیال بدھائے عجیب رنگ دا خیال بدھائے میں 10 کو پانی دے نال بدھائے چوتھی لین دے جڑا حسین مولا دا نوکر شہزادہ علی اصغر دے جھولے نہ صدقہ کھاندے او بندے نے سر آیا ہے دکھ لگنے ارمان لگنے میرا سفر ضائع ہو گنے 10-12 گھنٹے دا سفر کر کے میرا سفر ضائع ہو گنے چوتھی لین دے اگر پتر دے نوکر دی ڈیوٹی نوکری پسند آوے پھر اتنی دعا اتنی دعا دینی کہ میرا سفر بخیریت گزرے عجیب رنگ دا خیال بدھائی عجیب رنگ جڑا ٹکر علی دا کھاندے او بندہ ضرور بولے گا عجیب رنگ دا خیال بدھائی عجیب رنگ دا بھائی جان خیال بدھائی میں 10 کو پانی دے نال بدھائے زمانہ آج تائی چھوڑا نہیں سکا کوئی یہ جے خرمل کو بال بدھائے سبحان اللہ مل کے بولو حیدری زمانہ آج تائی چھوڑا نہیں سکا کوئی یہ جے خرمل کو بال بدھائے زمانہ آج تائی چھوڑا نہیں کوئی یہ جیسے خرمل کو بال بدھائے نو رجب کو آتے ہی بے شیر نے کہا
9 रजब को आते ही बेशीर ने कहा तोले जे सोचे जे जैन जीवन पढ़े की अस समय की 9 रजब को आते ही बेशीर ने कहा खुरमल की जिंदगी में फकत 6 महीने है। एक सलावत मिल के बाद तलावत फरमाओ। आप बीवी हमारे साथ आकाजादी किसी कमी का मौका ना करें, जितने आए बैठे कोई खाली दामन न जाए। हंसते हुए ना होने को होना बना दिया, दश्ते बला को इसने बिछौना बना दिया। ये खेलने की उम्र थी बने रुबाब की, असगर ने मौत को ही खिलौना बना दिया। सलावत मिल के बाद सलावत सारे लिए मिलके बाजमात सैयदा को नैन तुम किसी कमी दा मोहताज न करे। इजाजत में पड़ी कसीदे मेरे बहुत ही प्यारे भाई सैयद मुईन हैदर नकी साहब दा हुक्म हुक्म तमील वादा वफा अज़दारा मातमिया के चेहरे की ज़ियारत होगी। कुछ बंदे खामोश हैं, चलो मैं कोशिश कर रहा बोल पाऊँ। इत्थे आके हर बंदा बोल ही नहीं सकता। तुसी घर तुरे हो इतने सारे जदा तुसी कतई अपने आप को थोड़ा नहीं समझना, क्योंकि ये वो मकाम है वो जगह है जिथे मलाइका आके हाज़री लवाते हैं, जिथे अंबिया शिफा लेते हैं, फरिश्ते शिफा लेते हैं। तवज्जो है जी, तुसा अपने आप को थोड़ा नहीं समझना, इतना बोलना है कि नाल वाले अज़ादार ज़ामिन बन जाए। तवज्जो है जी, वालेकुम सलाम। घर तुरे हो तोड़ा टुर के आना इबादत। तवज्जो है, घर तुरे हो तुर के आना इबादत, आके सफे अज़ाते बह जाना इबादत, सफे अज़ाते बह के साह लेना इबादत। सिंधाले मेंबर हुसैन दी कसम है बाबा जी, जिथे तुर के आना इबादत, आके बह जाना इबादत, बह के साह लेना इबादत, उथे बोलना कितनी बड़ी इबादत होगी। जिदे अंदर अली हाथ जाओ हैदरी लो कसीदा शहजादा अली असगर सरदार दी शान बाबा फरमाए ये ते शहजादी बड़ा कमाल है छोटा लेकिन है अली। अली 9 लाख सर झुके हैं तबस्सुम के सामने, तबस्सुम आपने मुस्कुराहट। 9 लाख सर झुके हैं तबस्सुम के सामने, असगर ने जंग जीत ली हमला किए बगैर। हाय तवज्जो भाई, 9 रजब शहजादा अली असगर सरदार दा ज़हूर होया, नज़ूल होया। इन्हां दा ज़हूर हुंदा है, नज़ूल हुंदा है, इन्हां दी आमद हुंदी, इन्हां दी विलादत नहीं हुंदी। मालिक का ज़हूर होया, हुसैन पुत्र नु हाथां दे चाया, इन चाया जिवें कारी कुरान नु चाहंदा है। जेड़े लफ्ज़ां दे बोलदे हो भाई, इन क्यों ना आखां कुरान ने कुरान नु चाया। भाई जान हुसैन पुत्र नु हाथां दे चाह के जेड़ी गल कीती है मातमिया दी मर्जी होवे ते पढ़ी जी। हुसैन मौला भाईजान पुत्र वाले पासे वेख के जाना, असगर तेरा इस दीन पे एहसान रहेगा, असगर तेरा इस दीन पे एहसान रहेगा। थोड़ा थोड़ा लाले बोलते हैं जिस बंदे ने जश्न दी खुशी है, शहजादे दी आमद दी, मौला दी आमद दी खुशी ते ओ बंदा जिक्र चाह के ना बोले फिर ओदा आमद दा फायदा क्यों? उन्हें बोलते रहो तो ओदा फायदा कोई नहीं, इत्थे आके बोलो कि ओदा फायदा है। इत्थे बोलना इबादत है। सर जाओ असगर तेरा इस दीन पे एहसान रहेगा, असगर तेरा इस दीन पे एहसान रहेगा, असगर तेरा पे एहसान रहेगा, असगर तेरा इस दीन पे
حسین مولا پتر دے نال جڑی گل کی تھی یہ لالے اللہ واسطے سر جائے اس دین پہ احسان رہے گا اس غیر تیرا اس دین پہ احسان رہے گا اس غیر تو خدا کے دین کی پہچان رہے گا شہزادے دے مرید ہو جائے سبحان اللہ اصغر تیرا اس دین پہ احسان رہے گا اب تو خدا کے دین کی پہچان رہے گا 9 رجب 60 ہجری جمعے دا روز حسین پتر نو ہتھاں تے چلا شہزادے دا ظہور ہویا نزول ہویا آمد ہوئی شہزادے دا ظہور ہویا نزول ہویا آمد ہوئی تے منظر کیڑا بنے شہزادے کم کیڑا کیتا ہے شہزادہ علی اصغر دا بابا جی ظہور ہوئے نزول ہوئے آمد ہوئی تے شہزادے کم کیڑا کیتا ہے آتے ہی کر رہا ہے تلاوت حسین کی شہزادے دے مرید بیٹھے ہو آجا حیدر مالک حسین سلامت رکھ ببر لو بے زندہ بہا حسین مولا کا بڑی عظیم نظردار شریف نظردار تشریف فرماؤ لفظار مان کی لفظار مان مان یعنی کسی تے یقین ہونا بھروسہ ہونا اعتبار ہونا وہ بھراواں تے بھی ہوندے پتراں تے بھی ہوندے آؤ میں شیر دی وضاحت کرا آتے ہی کر رہا ہے تلاوت حسین کی آتے ہی کر رہا ہے حسین گل کیڑی کیتی حسین کی عباس جیسے تو میرا ہی مان رہے گا سبحان اللہ ہاتھ حسین دی زبی دے نال بس سن گئی امام زمانہ سلامت رکھے عباس جیسے تو میرا ہی مان رہے گا عباس جیسے تو میرا ہی مان رہے گا توجہ شہزادہ علی اصغر شہزادہ علی اصغر بسم اللہ شہزادے دا شان کیا ہے مرتبہ کیا ہے مقام کیا ہے سر جاؤ کائنات کی مدد شیر سنانا گا جھولے سے دے رہا ہے بیٹے یہ ماں کو جھولے سے دے رہا ہے سبحان اللہ بیٹے یہ ماں کو ہر ماں پہ اصغر تیرا ہی دان رہے گا کیا بات ہے بھائی اور سنوں دی کیا بات کلندر دی دھرتی کلندر دی نگری آؤ جو شیر پڑا موالیاں علالیاں نے ہاں ٹھر جائے مالک حسین سلام موالیاں علالیاں نے ہاں ٹھر جائے شیر سنا بندے ادنے اسی آل محمد کو چھوڑ کے جنت جاواں گے توجہ ہے آل محمد دے نال بغض ہے اور بندے ادنے اسی جنت سے جانا ہے بندے ادنے اسی محمد
آل محمد نو نہ مناں گے، حسین مولا نو نہ مناں گے، اسی حج تے جاواں گے، ساڈا حج قبول ہوے گا، مدینے جاواں گے زیارت قبول ہوے گی۔ کچھ بندے آتے ہیں اسی مدینے ہیں ساڈے تے جنت واجب ہو گئی، انجی گل ہے بولو۔ بندے آتے ہیں اسی جی سعودی آ رہے ہیں، مکے رہتے ہیں، مدینے رہتے ہیں، ساڈے تے جنت واجب ہو گئی، اسی رہتے ہیں تے دو غزال محمد دے نال ہے۔ آؤ میں شیر دی وضاحت کراں، جتنے حسین مولا دے زدار ماتمی تشریف فرماؤ، سارا شیر ایک پاسے، سارا قصیدہ ایک پاسے، ایک اللہ شیر ایک پاسے، سر چوتھے نوکر والے پاسے ویکھے رکھے گا ان سے بغض جو وعدہ خدا کا ہے، ہوگا مدینے میں بھی تو پریشان رہے گا۔ سمجھ نہیں سبحان اللہ۔ ہوگا مدینے میں بھی تو پریشان، احسان سلامت رہے، احسان رہے گا، پہچان رہے گا، مان بولو بولو، احسان رہے گا، مان رہے گا، پہچان دان رہے گا، پریشان رہے گا۔ سر چاہو کائنات کی قیمت مصر، کائنات کی قیمت شیر، جناب دی جھولی چھپاون لگا ٹکر مرشد علی دی بندہ نال اینا صدقہ کھاندا ہوے، علی ولی اللہ پڑھدا ہوے، سر علا جو ہو ہی نہیں سکدا۔ سر چوتھے نوکر والے پاسے ویکھ کے سن کر ولا کی بات کو چہرے پہ ہو شکن، سن کے ولا کڑے حسین مولا دے ماتمی تشریف فرماؤ، اللہ بس سن کے ولا کی بات کو چہرے پہ ہو شکن، سن کے جلدی جلدی تشریف کی بات کو چہرے پہ ہو شکن، ہوگا وہ آدمی مگر شیطان رہے گا۔ اینج نہیں کلندر دی نگری ہے، آج جاؤ سخیلان کلندر۔ سبحان اللہ۔ سن کر ولا کی بات کو چہرے پہ ہو شکن، سن کے ولا کی بات کو چہرے پہ ہو شکن، ہوگا وہ آدمی مگر شیطان رہے گا۔ بندے اشارہ سمجھے کوئی نہیں۔ سبحان اللہ۔ ہوگا وہ آدمی مگر ایک صلوات مل کے باجا بات تلاوت۔ لو معین بھائی، مولا امام حسین بادشاہ بابا شاہ جی علی علی حیدر قبلہ بالکل 0 میٹر قصیدہ، 0 میٹر نواں قصیدہ، نواں قصیدہ 0 میٹر، 0 پن پیک، توجہ ہے جی، ڈبا پیک قصیدہ۔ کل میں احمد پور شرکیہ پڑھے تو ممبر دی قسم جشن دا سما ہی بدل گیا،
جشن پھر مومنین نے انج منائے جی میں مناون دا حق ہے لو اج سندھ وچ پڑھوا تے احمد پور شرکیہ ریاست وچ مینوں بڑی داد ملی اس قصیدے تے میں سندھ وچ پڑھ کے ویکھوا کتنے کلندر سرکار دے مرید بیٹھے تے کتنے شہزاد علی اصغر دے جھولے تو خیرات پاندے نے میں بندیاں دے چہرے ویکھوا آ سیدہ دے گھر خوشیاں نے اصغر مولا آیا ہے سیدہ دے گھر خوشیاں نے اصغر مولا آیا ہے سیدہ دے گھر خوشیاں نے اصغر مولا آیا ہے ہاں سیدہ دے خوشیاں نے اصغر مولا آیا ہے سیدہ دے گھر خوشیاں نے اصغر مولا آیا ہے ریاست وچ پڑھیا تے اوقات تو زیادہ داد ملی دعا ملی سندھ وچ پڑھ کے چیک کرو کہ سندھ والے استقبال کیویں کردے نے خوشیاں نے خرچہ مولا آیا ہے سیدہ دے گھر خوشیاں نے اصغر مولا آیا ہے سیدہ دے گھر خوشیاں نے اصغر مولا آیا ہے اکبر قاسم خوش ہو کے اکبر خوش ہو کے اکبر قاسم خوش ہو کے سب نے جشن منایا ہے یہ نہیں ہاتھ جاؤ سبحان اللہ نورد بالورد شہزاد علی اصغر دی آمد ظہور نزول منظر کیڑا بنے پاک حسین دی جان آیا بندے دے متھے تو پتہ لگنا چاہیے کہ شہزادے دی خوشی دی آمد دی خوشی ہے توجہ کرنی ہے حسن جی پاک حسین دی جان آیا سب دی پہچان آیا جیڑا بندہ نواں نواں سی ہوئے او نہ بولے او دے بولن دی لوڑ ہی نہیں جیڑا جدی پشتی سی ہے او دی داد چاہیے دعا چاہیے سر چوتھے نمبر والے پاسے ویکھے پاک حسین دی جان آیا سب دی پہچان آیا پاک حسین دی جان آیا سب دی پہچان آیا پاک حسین دی جان آیا سب دی پہچان آیا تو بھی ہاتھ سے مل کے بولو حیدری پھر بولو حیدری پاک حسین دی جان آیا سب دی پہچان آیا پاک حسین دی جان آیا سب دی پہچان آیا علامہ دے گھڑے وچ ہے ناطق قرآن آیا علامہ دے رب نے خوش ہو کے عرش تے فرش سجایا ہے آج رب نے عرش تے فرش سجایا ہے اکبر قاسم خوش ہو کے اکبر قاسم خوش ہو کے سب نے جشن منایا ہے سبحان اللہ لاؤ آؤ بسم اللہ بسم اللہ مالک حسین سلامت رکھیں لاؤ جناب قبلہ ببر شیر مالک حسین سلامت رکھیں حسین مولا میں شیر پڑھنے لگا آپ نے ذرا فوکس کرنا ہے پورے مجمع کی طرف پنڈال کی طرف اس پورے پنڈال میں سے مجھے بندہ
ڈھونڈ کے بتانے جو ایسے ایسے کر رہا ہو جڑا سر ہلانا ہوگی مینوں بندہ دسیا جڑا سر ہلانا ہے سر چاؤ آؤ شہزادہ علی اصغر دا معیار دسا مقام دسا شہزادے دے حد و حل کیا ہے شہزادے دی شبیہ کیسی ہے سر چاؤ دلوں کر اللہ پاس ویکھے اج ماواں دی آس آیا ہے دو جا پاس آیا چندلے اللہ جانے میں پڑھنا کی ہے تو سننا کی ہے لالے پچھلے لالے حسین بادشاہ سلامت رکھے حسین سلامت رکھے حسین سلامت رکھے آج ماواں دی آس آیا ہے دو جائے پاس آیا آج ماواں دی آس آیا ہے دو جائے پاس آیا آج ماواں دی آس آیا ہے دو جائے پاس آیا جھولیاں بھر لو آج سارے شبیر دے ہاتھاں تے پڑھ قرآن سنایا ہے شبیر دے ہاتھاں تے پڑھ قرآن سنایا ہے اکبر قاسم خوش ہو کے اکبر قاسم خوش ہو کے سب نے جشن منایا ممبر دے جشن میں 1400 سال تو لے کے اج تک شہزادے دا جھولا خیرات دے رہے کتنا شہزادہ علی اصغر سرکار کا جھولا خیرات دے رہے شہزادے دا جھولا خیرات دے رہے سر میں شہزادے دا جھولا تسی بھی تیار کرواندے ہو لیکن آج میں شہزادے دا جھولے دا مقام دسنے گا کہ بڑے ہیں کی آؤ بھائی جڑے حسین دے زدار ہو بسم اللہ نعرہ حیدری حسین بادشاہ دے پتر دا حسین بادشاہ دے پاک پتر دا جھولا کی میں بڑے عرشہ تو جھولا آیا نال سجایا حسین بادشاہ دے پتر دا جھولا کی میں بڑے ہاں عرشہ تو جھولا آیا نال سجایا عرشہ تو جھولا آیا نال سجایا سارے ملائکہ رل مل کے جھولا آپ بڑھایا ہے سندھ بھائی زندہ باد ببر لو زندہ باد سر چاؤ نوکر والے پاس ویکھے ہاں عرشہ تو جھولا آیا نال سجایا عرشہ تو جھولا سارے ملائکہ رل مل کے جھولا آپ بڑھایا ہے سارے ملائکہ رل مل کے پھر ہو گیا آپ بڑھایا ہے جبرائیل تے پترس نے جھولا آپ جھولایا ہے جشن مناؤ بدار حیدر آیا ہے جشن مناؤ بدار حیدر آیا
10 رجب 3 دن بعد 13 رجب ایڈوانس مبارک 11 دن رات 2 days left 13 رجب سر جاؤ امام حسین دے ممبر دی قسم میں دسن گا امام مولا علی سرکار دی آمد کیا ببر لاؤ خوش حیدرآباد والے خوش کراچی والے پنجاب والے نہیں لالے عرش فرش تے خوشیاں چاہیاں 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 عرش فرش تے خوشیاں چاہیاں